السلام علیکم ناظرین، میں آج آپ لوگوں کے سامنے لاہور کی ایک ایسی جگہ پہ کھڑا ہوں جو کہ الحمرا ایئر تھیٹر لاہور کے نام سے مشہور ہے۔ تو ناظرین، میں آپ کو بتاتا چلوں، یہاں پہ ایک بہت بڑا جشن پنجاب کے حوالے سے ایک ایونٹ ہونے جا رہا ہے، جس کے اندر نہایت ہی اچھے اور خوبصورت آوازوں کے مالک، سروں کے بے تاب مالک، بادشاہ جن کو کہا جاتا ہے، وہ یہاں پہ آ رہے ہیں۔ آئیے، ہم آپ کو ان کے ساتھ لے چلتے ہیں اور آپ کو دکھاتے ہیں کہ آگے ان کی پرفارمنس کیا ہے۔ اس جشن پنجاب کے اندر آنے والے لوگوں کے لیے دو راستے بنائے گئے ہیں۔ ایک راستہ اس جانب ہے اور دوسرا راستہ اس جانب ہے۔ یقین جانے، یہاں سے ڈھیروں لوگوں کا جھرمٹ یہاں سے گزر کے جا چکا ہے اور ڈھیروں لوگ لائن در لائن ابھی تک آ رہے ہیں۔ آپ کو بتاتا چلوں، یہ جشن پنجاب جو ہے، یہ جامعہ پنجاب یونیورسٹی کے وہ طلبہ و طالبات جو اپنے پنجاب کے ساتھ محبت اور عقیدت رکھنے والے ہیں، انہوں نے جشن پنجاب کے حوالے سے اتنا بڑا پروگرام خوبصورت کر کے سجایا ہے۔ اب اگلی ویڈیو ہم آپ کو دکھاتے ہیں، اندر چل کے آئیے میرے ساتھ۔ ہم ادھر آ گئے ہیں۔ یہ دیکھیں لوگوں کا جم غفیر، اتنا بڑا رش، اتنی زیادہ بھیڑ، لائٹنگ کتنی مزے کی، اور عارف لوہار کا یہاں پہ گانا لگایا گیا ہے جو کہ اب یہاں پہ آنے والا ہے تھوڑے وقت کے اندر۔ ایہہ جامعہ پنجاب دے پنجاب کونسل دی طرفوں جیہڑے طلبہ و طالبات سی، اوہناں نے بڑا خوبصورت جشن سجایا تے اوہدے اندر عارف لوہار، واجد علی بغدادی، ام لیلیٰ، ایہہ سارے لوک آئے۔ ایہناں نے بڑیاں اچھیاں آوازاں دے نال اپنا اپنا ایہناں نے اظہار کیتا۔ تے اج میں چند لوکاں نوں بلا کے ایہناں دے کول انٹرویو دے طور تے اس دے اظہار واسطے ایہناں نوں بلاواں گا اور پچھاں گا کہ اینے سوہنے جشن دے اندر آ کے تساں نے کی کی محسوس کیتا۔ بہت مزہ آیا اس ایونٹ پہ، بہت مزہ ابھی بھی آ رہا ہے اور ابھی چل رہا ہے، پر ہم لوگ نے گھر بھاگنا ہے ابھی۔ اس موسیقی کے بارے میں کیا کہتی ہیں آپ، یہ جس کے حوالے سے ایونٹ کیا گیا؟ اچھی تھی، پنجابی کلچر کو یہ لوگ ڈسکرائب کر رہے ہیں۔ ویسے دیکھو، جیسے لاہور کے اندر جو ہیں یونیورسٹی کنسرٹس کرواتی ہیں تو وہ سنگر پنجابی کو ڈسکرائب نہیں کرتے، کلچر کو ڈسکرائب نہیں کرتے، پر یہ پنجاب کونسل والے جو ایونٹ کرواتے ہیں اس میں وہ پنجابی کو اور پنجاب کے کلچر کو پروموٹ کرنے کی پوری پوری کوشش کرتے ہیں۔ اچھا، میں اگر آپ سے یہ پوچھوں کہ یہ پنجاب کلچر یا پنجابی، پنجاب سنگت کے حوالے سے یہ جو ایونٹ ہے، یہ صرف بچوں کی ذمہ داری ہے، یعنی کہ اسٹوڈنٹس کی، اس کے علاوہ حکومتی سطح پہ کچھ نہیں ہونا چاہیے؟ حکومت کی طرف سے بھی ہونا چاہیے۔ حکومت کا بنتا ہے کہ ہم لوگوں، اسٹوڈنٹ کو پرووائیڈ کرنی چاہیے ایسی چیزیں، کیونکہ اب ہم ینگ جنریشن ہے، ہم وہ ٹپیکل لائف بھول چکے ہوئے ہیں۔ اب ہم نے نئی دنیا کے ساتھ نیا چلنا ہے۔ یہ ہماری حکومت اور ہماری فیملیز اور ہماری سارا کچھ ایکسیپٹ نہیں کر رہی، پر کرنا چاہیے۔ ایک گانا سنائیں گی ہمیں؟ نہیں، نہیں، نہیں۔ ناظرین، لاہور دے اندر الحمرا اک ایسا پلیٹ فارم اے جیہڑا ایتھے ساریاں دی جشن دے واسطے ایہہ اک اہتمام کردا اے۔ ایہہ بھائی مینوں ماشاءاللہ بہت اچھے، کتھوں تشریف لے آئے او؟ بھائی، لاہور توں ہی آں۔ لاہور توں ہی او؟ جی، جی۔ لاہور دا ایہہ گیٹ اپ ویکھ کے بڑی خوشی ہو رہی اے۔ کیویں؟ ویرے، پنجاب the culture اے تے اسیں فیر اوس طرح گیٹ اپ بنا کے اپنا ایتھے۔ کیا بات اے تہاڈی۔ ایہہ تہانوں ایونٹ دی خبر کنے دتی اے؟ بس جی، اسیں ٹک ٹاک توں ہی اپنا ویڈیو دیکھی سی۔ اچھا، تسیں ٹک ٹاکر او؟ ہاں جی۔ نام کی تہاڈا؟ تنویر گجر۔ ایہہ ماشاءاللہ ایڈے سوہنے تسیں لگ رہے او۔ ایہنوں کی لونگی یا دھوتی؟ لاچا۔ لاچا کہندے۔ لاچا کہندے۔ تھلے خصہ وی تساں سپیشل سلائی کرایا ہونا اے۔ نہیں، مل جاندے نیں لاہوروں۔ مل جاندے آ۔ اچھا جی، ایہہ ماشاءاللہ ویکھ کے سانوں لگ رہیا اے کہ پنجاب جیہڑا اے نا، اوہدا ایہہ گیٹ اپ، یقین جانو، اوہدی شان جے، اوہدی پہچان جے، اوہدا آن، اوہدی بان۔ ساڈے نال جڑے پنجابی لوک جناب جی آ رہے نیں، جا رہے نیں۔ کتھوں دے آئے او، تشریف آئے او؟ میں شیخوپورے نارنگ منڈی توں آیا ہوں۔ اچھا، تہانوں خبر کنے دتی اس ایونٹ دی؟ خبر میں نے یہ ٹک ٹاک پہ دیکھا تھا۔ او ٹک ٹاک تے تساں ویکھیا تے تساں کہیا بھئی جانا ہی جانا اے۔ جی، جی، ضرور۔ پنجابی او؟ بالکل، بالکل۔ کنی محبت کردے او پنجاب نال؟ بہت زیادہ، بہت زیادہ۔ ایہہ تہانوں محبت کھچ کے لیائی اے؟ جی، جی، بالکل۔ کی محسوس کیتا تساں؟ بہت اچھا محسوس کیا۔ اچھا، دسو سب توں زیادہ اچھا کنے گایا ایتھے؟ عارف لوہار نے۔ عارف لوہار نے، واہ واہ، خوب چمٹا بجایا اوہنے۔ ضرور جی، ضرور، بہت مزہ آیا۔ کیسا لگیا چمٹا؟ پنجابیاں دی جان اے اوہ جی۔ پنجابیاں دی جان۔ بہت اچھا گایا۔ ناظرین، ایہناں دا کہنا ایہہ وے کہ پنجابی کلچر، پنجابی نائٹ، پنجابی ڈے یا پنجاب دے حوالے نال کوئی وی ایسا ایونٹ جیہدے وچ پنجابی اپنیاں محبتاں دا اظہار کردے نیں، اوہ پنجابیاں واسطے بہت زیادہ ضروری اے۔ ایہہ ایونٹ ہوندے آ جیہڑے پنجابیاں دی محبت نوں تازہ کردے آ۔ ایتھے ڈھیروں آئے ہوئے لوک سارے مل جل کے اپنیاں محبتاں دا اظہار کر رہے نیں اور ایتھے جشن منا رہے نیں۔ جی، میں آیا UCP توں، یونیورسٹی آف سینٹرل پنجاب دی طرفوں، پنجاب یونیورسٹی آلیاں نے جشن پنجاب جیہڑا سجایا، اک میلہ سجایا، اوہدے وچ ایہناں نے ساریاں نوں بلایا، سانوں بہت اچھا لگا۔ اک بہت ہی اک پنجاب کلچر نوں پروموٹ کیتا۔ سانوں بڑی خوشی ہوئی ہے کہ اوہناں نے اک ایسا اک پلیٹ فارم لا کے دتا کہ جیہدے وچ اسی اپنی پنجابی زبان نوں پروموٹ کر سکنے آں، پنجابی زبان نوں اگے لے کے جا سکنے آں۔ یونیورسٹیاں دے وچ اردو، انگلش نوں پڑھ پڑھ کے بندہ بور ہو جاندا۔ سانوں اپنی مادری زبان پنجابی نہیں بھلنی چاہیدی۔ زندہ باد پنجابی، زندہ باد۔ زندہ باد۔ بڑے خوش لگ رہے ہیں۔ یس، بالکل، اتنا اچھا ایونٹ اٹینڈ کیا میں نے ابھی۔ کہاں سے آئے ہیں؟ میں لاہور سے ہوں basically, and I live near to the Kalma Chowk line. یہ جشن پنجاب کے بارے میں آپ کیا کہنا چاہیں گے؟ جشن پنجاب is like a great event. ہمیں اس کو کروانا چاہیے تاکہ ہمیں ذرا اویئرنیس ملے کہ یار، سب کچھ ویسٹرن نہیں ہے، کچھ پنجاب بھی ہے، کچھ دیسی کلچر بھی ہے۔ موسیقی کا شوق رکھتے ہیں؟ نہیں۔ کیوں، پھر سننے کیسے آئے؟ میں بس انجوائے کرنے آیا تھا آوازوں کو۔ اچھا۔ ہاں، انٹرٹینمنٹ، لائک انجوائے۔ بھنگڑا ڈال لیتے ہیں؟ ہاں جی، وہ کر لیتا ہوں۔ او خیر ہووے ساڈے فرہاد دی، فرہاد جی بڑا سوہنا بھنگڑا پاندے آ۔ لو جی، فیر بھنگڑے لئی تیار ہو؟ جی میں تیار، تسی آؤ بھاویں میدان چ، کوئی بندہ لے آنے آں نال، میرے کزن یہ کھڑے ہوئے ہیں، ان میں سے کوئی پکڑ لیتے ہیں۔ ایہہ عوام دا تسی شوق ویکھ لو، ذوق ویکھ لو، پنجابی بھنگڑے نال تے پنجابی کلچر نال کنی ایہناں نوں محبت ہے۔ چٹا چولا سیوے درزی، نہیں بھلیندا ڈھولے دی مرضی۔ چٹا چولا سیوے درزی، نہیں بھلیندا ڈھولے دی مرضی۔ چٹا چولا میں لائی کناری، کوڑی نکلی ڈھولے دی یاری، او کوڑی نکلی ڈھولے دی یاری۔ چٹا چولا سیوے درزی۔ کافی لوکاں نے جیہڑا نا اپنا کلچر جیہڑا نا واضح کیتا ہے۔ سانوں ساریاں نوں چاہیدا ہے کہ اسی اپنا جیہڑا نا اپنا کلچر نوں جیہڑا نا شو کریے لوکاں اگے، تاکہ ساڈا جیہڑا پنجاب جیہڑا ہسدا وسدا رہوے۔ ہسدا وسدا رہوے۔ ہر انسان دا کہنا ہے کہ پنجاب ہسدا وسدا رہوے۔ ایہدا اک مطلب ایہہ ہیگا کہ پنجاب دے وچ نا لوکی کچھ ہین جیہڑے اپنی ثقافت نوں بھلدے جا رہے نیں، لیکن ایہہ ایونٹ سانوں ایہہ محسوس کراندے نیں اور سانوں ایہہ سبق دیندے نیں کہ انج دے ایونٹ آئے دن ہونے چاہیدے آ، تاکہ نوجواناں دی نسل نوں اک اچھا پیغام دتا جائے اور اوہناں دی روح نوں گرمایا جائے اور اوہناں نوں اک اچھا جنون دتا جائے۔ ایہہ ہر نوجوان دی، ہر طالب علم دی ضرورت ہے۔ ویکھو، میں تہانوں دسدا چلا جاواں، جامعہ پنجاب یونیورسٹی دے طلبہ و طالبات نے ایہہ مل کے ایونٹ جیہڑا نا ایہہ آرگنائز کیتا ہے۔ ایہہ میرا سبق عوام دی طرفوں میں عوام نوں دینا چاہنا کہ ہر یونیورسٹی دے اندر پڑھن والا طالب علم ایہناں چیزاں تے ضرور فوکس کرے، تاکہ پنجابی اپنی ثقافت نوں کدی بھلن نہ۔ بہت شکریہ۔